اهل الحديث شد تقليد پلا رازي ولي زان پو ارسي زي ولي زان پو ارسي زي ولي اهل الحديث شد كامير شي پو تقليد نوبا خراب شي زد كيرا نوشي دا خيستا مزان پريك دي ولي زان پو ارسي زي ولي سنت اور مسلمانان دا اللہ فضل و کرم الحمدللہ دین اسلام زمونگا دین دے مونگمان فرض دی چمونگا دین اسلام دفاع دا ہر سنہ مخی ہوگی اور دین اسلام کے دنہ بیادا مسلک مونتر ٹولونا بہتر اور حق کاری چھ قرآن کریم پسی لڑ شے حدیث و دا نبی صلی اللہ علیہ وسلم پسی لڑ شے ادنگتوی مسلک دالے حدیث ہو دا مسلک دالے حدیث کل دیوئی ولی دری استاذان جو اقوال حدیث نو کن مایا لی حدیث پر ایمانا او کن اچرائیم عقیدہ و قرآن و حدیث دی پسی روان ایا کاغنو نو داغین برا استاد مال چاہے بلکہ او زینہ چاہ خطر آلے گئے استاذ استاذان کے لی حدیث نشتا میں برشتا اتدنگا برت دے تلنے نبیا موتا نزدے ہو خمائے انشاءاللہ من سند کی لکو کہ زمانگل پنجپیر شیخ القرآن رحمہ اللہ اللہ رحمت دی بے دا توحید دیر اچت کار اکڑے بے ملک دا قرآن کریم طرف تا دا خلق و توجہ کم جوا دے ملک داغی استاد عبیداللہ سندی رحمہ اللہ مشہور دا عبیداللہ سندی رحمہ اللہ استاد داغب کتاب کے پخپل علی کلے سو کو اغلی کی شیخ الاسلام مولانا نذیر حسین رحمت اللہ علیہ مولانا نذیر حسین دے ہندوستان بھی اہل حدیث ہو چرا خلق اور پسیلی کری چارا انگریزان اہل حدیث کرو او کہتے اللہ سندی و زمان استاز زمان دے استاز استاز نشہ آسا نکل سوال پیداشی چی خدا و استازان ہو دے پل استازان والے خلاف کرو یا دا سوال پیداشی چی زمان شیخ رحم اللہ دے پنچتیر دعوی استادو دا غرغشتو مولانا رحم اللہ ہم دیو حدیثو دا زمان دا شیخ استادو لیکن یو موقع کے دعوی پر رد کی کتاب لکلے الانتصار